مینوں مفتی صاحب کہہ رہے سن اج نوجوانوں نوں شان اولیاء سناؤ، اج انہاں نوں ولیاں دی شان سناؤ۔ ویسے بھی عرس ہے، سچی گل دساں تے ولی ہوندے ہی ہونے جڑے عالم ہوندے نے، کوئی ولی ایسا نہیں جڑا عالم نہ ہوئے۔ ہاں عالم ولی نہیں ہوندا، پر ولی عالم ہوندا ہے۔ عالم دا ولی ہونا ضروری نہیں، پر ولی دا عالم ہونا ضروری ہے۔ تو اصل ولی وہ ہوندے نے جڑے نال عالم دین بھی ہون۔ آ جڑا میں ہن اجے مفتی صاحب قبلہ کولو تقلید کر کے آ رہا، اتھے بھی حضرت محدث قصوری ولی بھی تے عالم بھی۔ اے تسی داتا صاحب جاؤ تے کدے غور کیتا جے داتا صاحب دے دربار دے نال ہی مسجد ہے؟ اے بابا فرید جاؤ تے دربار دے نال ہی مسجد ہے، بابا بلے شاہ دربار دے نال ہی، اے تسی چورا شریف چلے جاؤ تے دربار شریف دے نال ہی، علی پور سیدہ ٹر جاؤ تے دربار دے نال ہی، بہاؤدین زکریا ملتانی دی بارگاہ چ جاؤ تے اتھے بھی دربار دے نال ہی، حضرت سخی سلطان باہو ٹر جاؤ تے اتھے بھی دربار دے نال ہی، حضرت میاں محمد بخش دے دربار کشمیر چلے جاؤ تے اتھے بھی دربار دے نال ہی مسجد ہے۔ یار مقدی مقادمہ مدینہ شریف بھی ٹر جاؤ تے اتھے بھی حضور دے دربار دے نال ہی۔ ہاں جڑیاں ساڈیاں بابیاں دیاں درباراں دے نال مسجداں نے نا، یہ مسجد اس گل دا ثبوت نے کہ ساڈے بابے نمازی سن۔ یہ بھی نال پتہ لگ گیا کہ ساڈے بابیاں مسجداں درباراں دے نال ہی بنا کے دسیا کہ اسی اللہ والے اپنے آپ نو سجدہ کران نہیں آئے، اسی رب دی بارگاہ چ جھکاون واسطے آئے ہاں۔ او جڑے دنیا نو اللہ دی بارگاہ چ جھکاندے نے نا، پھر رب انہاں دے درباراں تے دیوے بلوا دیندا ہے، انہاں دی قبراں تے دیوے بل دے۔ میں دا ترجمہ یہ کریا کرنا کہ بادشاہاں دینا وزیراں دے، بادشاہاں دینا وزیراں دے، دیوے بل دے صدا فقیراں دے، بادشاہاں دینا وزیراں دے، دیوے بل دے صدا فقیراں دے، بادشاہاں دینا وزیراں دے، دیوے بل دے صدا۔ او بھائی ساڈی واری بھی بولو، دیوے بل دے صدا فقیراں دے۔ گرامی قدر حضرات، اج میں انہاں دا ذکر کرن لگا جڑے ولی بھی نے، فقیر بھی نے تے عالم بھی نے۔ پڑھا قرآن تھوڑا جا ہولا بولو بار آواز۔ یہ انہاں دا ساکڑا دے نے، وہ انہاں دا ساکڑا دے نے۔ میں تو انہوں لڑا نہیں آیا، اللہ تھوڑا سلوک سلامتی رکھے، میں سلوک نہ کٹے سبحان اللہ بول کے رکھاؤ برا۔ ہاتھ چکو میں پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھا۔ اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا إِنَّ الَّذِينَ آمَنُوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا الذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ الولی الوارث، ولی او ہوندا جڑا وارث ہوئے۔ اللہ بھی ولی ہے بھئی، اللہ ولی ہے۔ وہ فرماتا اللہ یتولی الصالحین، اللہ صالحین دا ولی ہے۔ کہندا اللہ ولی الذین آمنوا، اللہ ولی ایمان والیاں دا۔ انما ولیکم اللہ ورسولہ، اللہ ولی الذین آمنوا الا ان اولیاء اللہ۔ تو کچھ اللہ دے ولی نے تے کچھ او نے اللہ انہاں دا ولی ہے۔ اللہ بھی وارث ہے، تسی گڈیاں تے لکھ دینا اللہ نبی وارث ہے نا، تے
کئی بیلی پوچھتے ہیں اللہ تے وارث ہے تے نبی کیویں وارث ہے؟ یہ تے شرک ہو گیا. ہائے قرآن مجید پڑھ کے کدے دیکھ اللہ کہندا اللہ بھی ولی ہے تے رسول بھی ولی ہے. انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون. اللہ فرماتا ہے میں بھی ولی ہوں میرا رسول بھی ولی ہے. یہ مطلب ہے اللہ بھی وارث ہے رسول بھی وارث ہے. حضرت انس یتیم ہو گئے بچپن وچ ماں نبی پاک کو لے کے تے سامنے بٹھا کے کہنے لگی کہ یتیم ہو گیا دا والی وارث کون ہے؟ میرے آقا نے فرمایا گھبرانا انا ولیہم فی الدنیا والآخرہ. فرمایا میں تیرے دنیا تے بھی پتراں دا وارث ہاں تے میں آخرت بھی تیرے پتراں دا وارث ہاں. پتہ لگیا اللہ بھی وارث ہے تے رسول بھی وارث ہے. ہن ولی ہوندا ہی وارث ہے. بڑا قرآن ولی کادا وارث ہوندا ہے؟ بولی جاؤ پہلے تو قرآن سناواں. قرآن میں اس واسطے زیادہ پڑھ رہا کہ چونکہ عالم دا عرص ہے نا. دیکھو یہ اس کو لکھے جنا رب کہ سنی مولوی جڑے قرآن نہیں پڑھ دے جنہ اسی پڑھنے ہاں کہ جنہ اسی پڑھنے ہاں الحمدللہ کو پڑھ سکتے ہی نہیں. میں قاضی منظور صاحب نے اپنے بچپن جو سنیا تو میں انہاں دا قرآن مجید انہاں دی تقریر دا فین ہو گیا سن کے کیا بات کیا موضوع دی پختگی کیا عنوان دی پختگی ہوندی سی. تو میں اس واسطے میرا دل ارس ہونا دا پہلے میں قرآن پڑھا رج کے میرا اپنا بھی روح تازہ ہو جائے. تو میرا دل کردا کہ پہلے میں اپنا رانجہ راضی کرنا پھر میں تہاڈا رانجہ راضی کر دیواں گا. اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. اللہ نے فرمایا میں تورات دے اندر میں زبور دے اندر اپنے ذکر دے بعد لکھیا أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. اللہ فرماتا میں اپنے بلیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے. عرض کی دیا لکے آپ بلی سر زمین دا وارث ہے. فرمایا تِلْكَ الْجَنَّةُ نورث من عبادنا من كان تقيا. اللہ فرماتا ہے اللہ اس زمین دا وارث بھی ولیاں نو بنایا ہے تے رب نے جنت دی زمین دا وارث بھی ولیاں نو بنایا. ولی جنت دا بھی وارث ہے تے زمین دا بھی وارث ہے. انہیں جنت دے کیویں وارث نے ایک پیار تے پریت دی گل سن لو پھر میں تانوں دساں زمین دے کیویں وارث نے. حضرت ابو بکر صدیق اکبر ادھروں آ رہے تے حضرت مولا علی مدینے دی گلی چ ادھروں جا رہے. دونوں یاراں دی ملاقات ہوئی تے سلام و دعا دے بعد مولا علی فرمان لگے حضرت ابو بکر فرمان لگے علی تینوں مبارک ہوے. حضور کا دی مبارک. فرمایا میں نبی پاک کولوں اٹھ کے آ رہا. نبی کریم فرمانے نے او جا کے علی نو مبارکاں دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. او بولے جدا پیر علی بے مرشد نال میں کدے بولیا ہی نہیں. جڑا مرشد علی او بندہ بولے سبحان اللہ. جڑا پچھلا مہینہ گزریا تاجدار صداقت وصال دا آ جڑا مہینہ آ گیا اے مولا علی دی ولادت دا تے سنیاں دیاں تے سارا سال ہی موجاں لگیاں رہندیاں نے. کدے ساڈے کسے پیر دی ولادت کدے کسے پیر دا عرس کدے کسے ولی دا عرس تے ساڈیاں تے قیامت نوں لگ موجاں نہیں جانیاں. اینے ولی تے نبی ہونے نے تے اساں جدوں جنت وال جانا نا تے فرشتے پوچھنا گناہگارو او کدھر آ رہے ہو تے اساں اشارہ کر کے کہنا اسی انہاں نال اسی انہاں نال تے جڑا انہاں نال ہو جائے رب کعبہ دی قسم نہیں روکیا جانا. اصحاب کہف دا کتا جنت چ جانا کیوں؟ انہیں کو نمازاں پڑھیاں کو روزے رکھے حج کیتا کو زکات دیتی وہ کتا بڑا سخی سی نہیں تے جنت چ جان لے تے ایمان دے بعد عمل دی ضرورت ہوندی. او دے پلے نہ ایمان تے نہ عمل پھر اونوں جنت چ کیڑی شے لے چلی. یہ دا مطلب ہے او کسی اللہ والے دے اوے انہوں تے نسبت ہی جنت چ لے کے جا رہے ہیں. یہ دا مطلب ہے صرف عمل نہیں نسبت بھی کام آ جانی. تو آئیے گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق نے فرمایا میں نبی پاک کو اٹھ کے آ رہا. حضور فرما رہے نے علی نو مبارکہ دیو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا. مولا علی کہنے لگے پھر تانوں بھی مبارک ہوے. فرمایا مینوں کدی مبارک؟ فرمایا تانوں تے نبی نے آکھیا کہ جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا. مینوں نبی نے آکھیا سی علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا. انہاں ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوے گی. ان مولا علی کہنے لگے پھر ابو بکر یار ہے تو میرا تے ایک سودا نہ کریے. آکھیا جی آکھیا قیامت ابو بکر جڑا تیرا منکر آیا نا میں ٹکٹ کوئی نہیں دینی. تے صدیق مسکرا کے کہنے لگے سونیا آلن تے تیرا منکر مور میں بھی کدو لا کے دین لگا. جنت وہی جاوے گا جڑا علی دا بھی نوکر ہے تے صدیق دا بھی. اجازت ہوے تے دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دیواں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عربی کری رحمت اللہ علیہ فرماتے ہیں قلم ربانا قلم ربانا اے ہاتھ پلیاں دے قلم ربانا اے ہاتھ پلیاں دے
वलियानो रब ताकत बख्शे ओ लिखे लेख मिटावे। वली जन्नत का वारिस है, मतलब है जब तक टिकटां ते मोहरा ना लावन जन्नत च जा सकदा नहीं। ये तो की जन्नत थी। हुण आओ जमीन की गल सुनिए। हजरत सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु दा दौरे खिलाफत एक माई मट्टी दे प्याले दे अंदर सरों दा तेल लेके जा रही थी। अचानक माई नूं ठोकर लगी ते तेल जमीन ते डुल गया। ते तेल जमीन ने चूस लिया ना ते माई मदीने दी गली च बैठे रो रही। हुण दौर होवे उमर दा, गली होवे मदीने दी, माई बैठ के रोवे। उमर फारूक उधरों आ गए ते आगे वेख के ते माई नूं रोंदा फरमान लगे गली मदीने दी होवे, दौर उमर दा होवे ते माई तू मदीने दी गली च बैठ के रोवे ते उमर नूं कुछ नहीं हो जानी। भाई कह लगी अबे उमर जमीन ने की कीता, मैं तेल लेके पैसे जोड़ के लेके आई सा ते ये तेल जमीन ने चूस लिया। फरमाया अम्मा जी रोबो ना, आओ मैं तुहानूं बैतुल माल चों तेल दे देना। माई भी फिर उमर फारूक के दौर दी कह लगी ना उमर मैं क्यों गरीबां दा माल लवां, मैं क्यों किसी गरीब दा माल खावां, मैं ते अपने तेल लेना, जे देना ते मैनूं आज वापस लेके दे। उन्हें पता सी उमर कौन है। उमर फारूक ने दुर्रा पकड़िया ते जोर नाल जमीन ते मार के फरमांदे ने जमीन मैं तेरा वारिस पिया बोलना, भाई दा तेल वापस कर दे। अन्नल अर्द यरिसुहा इबादी सालिहून, फरमाया मैं तेरा वारिस पिया बोलना, जल्दी कर माई दा तेल वापस कर। तेल जमीन च उबलिया, माई प्याला पकड़ के ना दौड़ के तेल भरन लगी। उमर फारूक फरमाते ने अम्मा जी मैं भी अदल किया है, जमीन ने भी अदल किया है ते तुसी भी जरा अदल ही करिया जे। माई कहती है उमर मैं कहता अदल करा, मैं जिन्ना तू रुड़िया सी ना उन्ना ही लिया जे। पता लगे जन्नत भी वारिस ने ते जमीन ते भी। और आसान कर दे मैं थोड़ा जिहा तुहाडे तो अगे जाइए ते पाक पतन शरीफ फर्दुल फरीद फर्दुल अफराद फर्द वाहिद इमाम चिश्ती ज़ुहदुल अंबिया हजरत बाबा जी फरीदुद्दीन गंज शक्कर रहमतुल्लाह अलैह। बाबा जी रहमतुल्लाह अलैह कोल ना मुरीद आए तो उन्हें आख्या बाबा जी ए जिहड़ा जमीन दा मुरब्बा ना ये असां तुहाडे नाम लगा दिता है ते ये लंगर इत्थे जिन्नी फसल होवे ना ये लंगर पका के ते मुरीदां नूं उरस ते वंडिया करो। बाबा जी दे नाम जमीन दा चंद दिन बाद कब्जा ग्रुप वाले आ गए। तुहाडे इलाके ते नहीं होंदे ना बड़े तुसीं शरीफ लोग हो ते कब्जा ग्रुप वाले आ गए। उन्हें आख्या बाबा ये जमीन ते साडी है। बाबा जी ने फरमाया भाई मेरे तो मुरीद मैनूं नजराना दिता है। उन्हें आख्या बाबा जी असीं तुहाडे ते केस कर देना। उन्हें काजी दी अदालत ते केस कर दिता। बाबा जी की हाज़री हो गई। काजी बाबे फरीद नूं पुछदा बाबा ये जमीन किहदी है। बाबा जी ने कुरान पढ़िया तो फरमाया जे सच्ची पूछे ना ते अन्नल अर्द यरिसुहा इबादी सालिहून। कुरान ते कहंदा जमीन वाली, कुरान कहंदा जमीन वलियां दी है। ते काजी कहने लगा बाबा कोई रजिस्ट्री कोई इंतकाल कोई कागजात आपने फरमाया मैनूं ते मुरीदा नजराना दिता, मैं रजिस्ट्री कित्थों लियावां भाई, ये ते मुरीदा दित्ती सी मैनूं। काजी कहने लगा फिर बाबा जमीन तेरी ते ना होई। बाबा फरीद मुस्कुरा के फरमान लगे काजी साहब फिर रजिस्ट्रियां की कर रही ने, आ जाओ जमीन को पुछ लेने तू की है। काजी कहने लगा बाबा कहते जमीना भी बोलियां ने। फरमाया लोगों की होवे नहीं बोलती, फरीद की होवे तो बोल पैंदी है। नौजवान जड़े वेले दिन मुकर्रर हो गया, काजी कब्जा ग्रुप वाले नाल आ गया। पापा फरीद अपने मुरीदां नाल आ गए, आके पहली दे बन्ने पे खड़े हो गए। पापा फरीद कहने लगे काजी साहब कुछ जमीन किदी है। काजी जमीन वाल वे के कहने लगा जमीन तू किदी है। जमीन ते जरे जरे च आवाज आई, ओ काजी अकल दी आया ने आओ भुलेखे च न रह जाई। ए दुनिया दी जमीन भी फरीद दी है, जन्नत दी जमीन भी फरीद। पता लगे वारिस ने ए वारिस नहीं ए बाबे फरीद दे नां ते लंगर तुसीं खाई ते सुभान अल्लाह कबीर वाले आते उच्चा बोलो सुभान अल्लाह। पता लगे वारिस हुंदे ने, वारिस हुंदे ने। जे तुहानूं वली दी विरासत सुनाई जावां ते बड़ा वक्त दरकार है, पर आओ वली दा एक होर तर्जमा भी है अल वली अल अकरब। वली वो हुंदा जिहड़ा करीब होवे। भाई अल्लाह दी वली है वो शाह रख दे, नबी भी वली है ते नबी अन्नबी औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम, नबी जान तो भी करीब है। अल्लाह शाह रख तू करीब है ते नबी जान तू करीब है। हुण एदा मतलब ये हो गया कि वली करीब होंदा है, किन्ना करीब होंदा है। आ मैं तुहानूं आसान करके अर्ज कर देवां, वो आजड़ी पिया बकरियां चारे ना ते डीगर दा वेला भाई हमारी तरीफ दा डीगर दा वेला ते एक बकरी कीचड़ के विछड़ गई ते जेड़ी बकरी कीचड़ों विछड़ी वो बगियाड़ा जो भी वो बकरी कीचड़ जो विछड़ी ते पीछे बगियाड़ लग गया। बकरी डरती डरती दूर चली गई ते बकरी ने जाके ऊंची जगह तो छलांग लगाई ते नीचे दलदल सी, बकरी दलदल च फंस गई। पीछे बगियाड़ ने छलांग मारी ते वो भी दलदल च फंस गया। ते बगियाड़ रोवे ते बकरी हंसे, बगियाड़ रोवे ते बकरी
ہسے بگیار بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیا ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہس رہی ہے بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیار سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈبدا ہے دیگر ہو گئی شاماں پہن والیاں تے ہن اندھیرا چھا جانا ہے تے ڈب کے دوواں مر جانا ہے اے تے ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شاماں پہ جانیاں نے میرے اجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں بارے سے جا کے بکریاں گننیاں نے وچ میں نہیں ہونا میرے سائنوں میریاں فکراں لگ جانیاں نے انہیں مینوں ڈھونڈنے آ جانا ہے انہیں ڈھونڈ کے مینوں کڈ کے لے جانا ہے تے میں ہسنی آؤ تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں خودیاں سید پر والے ہو پتہ چلے آؤ پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے سائیں جوندے زندہ باد پر میرا دل کرتا میں ایسے پھر قرآن پڑھا کوئی یہ نہ آکھے کہ بھائی بگیار تے بکری دی گل سنائی مثال ہی دے دیتی حالانہ مثال بھی سمجھان واسطے ہوندی ہے قرآن چ رب بھی مثال دیندا ہے اوتے مکھی دی مثال بھی قرآن چ دیندا ہے مچھر دی بھی دیندا ہے پر آؤ میں قرآن پڑھا زلیخا حضرت یوسف نے او 7ویں کوٹھڑی چلا گئی 7 کوٹھیاں 7 دروازے 7 تالے لا کے نہ تے انہیں اس طرح کر کے اپنا دوپٹہ اتار کے سٹیا تو سامنے بت سی تے بت دے چہرے تے جا کے دوپٹہ دیا زمانے دی سب تو خوبصورت عورت تے زمانے دا سب تو خوبصورت مرد وقت دی ملکہ دوپٹہ اتاریا تے قریب آ کے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر یوسف ویکھ کے فرمان لگے اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے کہنے لگے میرا معبود میں دی عبادت کرنی ہے میں گناہ کرن لگی ہاں اس واسطے دے چہرے تے پردہ کیتا ہے میرا رب مینوں گناہ کرتا ویکھے نا یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا زلیخا نے دوپٹہ اتارے تے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر 7ویں کوٹھڑی ہوے 7 تالے ہون ویکھن والا کوئی نہ ہوے تے عورت کپڑا اتار کے دوپٹہ اتار کے تے مرد نو آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنے اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اللہ دی پناہ انہیں اے دے اگے کی ہویا سنو قرآن پڑھئے اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ حَمَّدْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرْوَعَا بُرْهَانَ رَبِّ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا أَرْوَعَا بُرْهَانَ رَبِّ کہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ لے او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا دیوار وچ آپ نو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنی دنداں دے نیچے انگلی دبائی ہے فرما دے نے یوسف پترا نبی ہے پترا گناہ نہ کری دوڑ جا پترا دوڑ جا اللہ دے نبی نے ویکھا مرشد آ گئے نے اللہ دے نبی یوسف نے دروازے ول دوڑ لگائی تالے ٹوٹتے جا رہے دروازے کھلتے جا رہے پتہ چلیا سائیں جوندے ہون بچانے آئی جاندے اے یوسف 7ویں کوٹھڑی چ مصر چ یعقوب کنانے تے آگے فرماتے نے دوڑ جاؤ کیا کیا اچھا میں آسان کرا سارے نوجوانوں نے سمجھ آ جائے اے مسجد دے 3 دروازے نے 3 نو تالا لگا کے تے مینوں یا تانوں کی آکھیا دوڑ جاؤ دروازے وال دوڑاں گے نہیں اتا تالا لگے یہ دا مطلب ہے دروازے نو تالا لگا ہوئے تے کوئی سمجھدار تے عقل مند بندہ دروازے وال نہیں دوڑدا پر جدو یوسف نو سائیں آکھے نہ دوڑ تو دروازے وال دوڑے آسانی نہ سمجھا دے ماں بچے نو کوئی ہوا چ اچھالے نا تے بچہ روندا ہے تے ماں اچھالے تے بچہ ہس رہا ہے حالا وہ بھی اچھال رہے ہیں ماں بھی اچھال رہی ہے پر لوگوں والی بچہ روندا ہے تے ماں والی ہس رہا ہے کیوں کیونکہ بچے نو اپنی ماں تے یقین ہوندا میری امی نے مینوں ڈگن نہیں دینا یوسف نو سائیاں تے ہورے کنا کو مان سی کہ سائیاں ڈگن نہیں دینا اے نہ مان سائیاں کہ سائیاں ڈگن نہیں دینا آخیا دوڑ تے یوسف دروازے پر دوڑے تے تالے ٹوٹتے جا رہے تے دروازے کھولتے جا رہے بھائی عمر دریس پتہ لگ گیا کہ سائیں جوندے ہوں آئی جاندے لے چلا پیر باہو دے دربار تے تسی تھوڑا جا ہولا بولو تھانوں کدھر نظر نہ لگ جائے
بڑے لوگوں کے قد بڑے نہیں ہوتے، بڑے لوگوں کے دل بڑے ہوتے ہیں. بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں. پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے، بچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دی ہے. جدے سکون ہو رہے نا لذت بری اچھا بولے سبحان اللہ. آربند سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی باغن چھٹے آئے میں نے اکھی کر دے وے چیتا بچ ذرا میل نہ رکھے سے کماتے میرا مرشد ویسے اسے کماتے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد پار ہو جگ جگ جیوے میرا مرشد پار ہو ہر دم جیوے میرا مرشد پار ہو پھر دم دم جیوے میرا مرشد پار ہو ہر دم جیوے میرا مرشد پار ہو جیڑا لولو دے وچ وسے. زندہ باد. سے کمانتے میرا مرشد وسے مینوں بچ نگاہ دے رکھے ہوں چم چم جیوے مرشد باہو لوں دے وچ وسے. الولیو الاقرب ولیو ہوندہ جڑا قریب ہوئے، ولیو ہوندہ جڑا قریب ہوئے. میں تو نال قرآن دی آیات اس واسطے سنا رہا تاکہ عقیدہ پختہ ہو جائے. میری ملت دے نوجوانوں مت کتنے ایرے گرے دے آنکھیں لکھے اپنا ایمان بیچ دیو. حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ فرمان دے سن. آپ فرمان دے سن او پترو اوے نوجوانوں جتی نمی لے کے پا لیو، کپڑے نمی لے کے پا لیو، دکان نمی لے لیو، مکان بھی نما لے لیو. فرمان دے سن سارا کچھ نما لے لے جے پر دین پرانا جے رکھیا جے، عقیدہ پرانا ہی رکھیا جے. اپنے عقیدے تے پختہ ہو جو. گولڑے دا تاجدار چشتیاں دا امام، گولڑ بھی بابے دور سے نا، گولڑے دا تاجدار چشتیاں دا امام، امام چشت حضرت پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ. عقیدہ ختم نبوت دا عظیم پہرے دار. آپ دے دور چنا گجرات شہر دے اندر ایک بڑا معروف ڈاکو گزریا، ادھر نا سی گامو ڈاکو. تو ایڈا بڑا ڈاکو سی کہ شام ویلے اعلان کر دینا سی کہ اج میں فلان چودھری دے گھر ڈاکا مارن جانا ہے، جڑا روک سکدا روک لو. گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار جو گزریا تے گولڑا شریف دے قریب آیا نا تے او دی نگاہ حضرت پیر مہر علی شاہ دے چہرے تے پہ گئی. ان الذین اذا رؤوا ذکر اللہ ولی او ہوندا جنوں ویکھیاں خدا یاد آ جائے. او دی نگاہ جدوں اللہ دے ولی دے چہرے تے پئی ہن سید بھی ہوے ولی بھی ہوے تے عالم بھی ہوے. انہیں ویکھیا بابا بڑا سونا ہے تے گامو ڈاکو نوں خیال آیا اس بابے دا مرید نہ ہو جاواں. آ کے نا تے گولڑا شریف پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی مینوں مرید بنا لو. پیر مہر علی شاہ صاحب فرمان لگے تیرا نام کدھر گامو تے نہیں؟ کہنے لگا جی بابا جی میرا نام گامو ہے. فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیراں دے مرید ہو جائیے نا پھر پیراں دے آنکھیں لگنا پیندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آکھو گے پڑھاں گا، روزہ رکھاں گا، حج کراں گا، زکات بھی دے دیواں گا، آج چوری میں نہیں چھڑنی. مرد بہ جاؤ، مرد سارے بہ جاؤ، مرد سارے بہ جاؤ. مرد بہ جاؤ. میں کہا جی بس مرد بہ جاؤ. جی بسم اللہ. آنی ہے جس کا توڑ چڑھے توڑی مہربانی تو ساں توڑ چڑھا دیتا ہوں. سبحان اللہ بولو مڑ واپس لے چل رہا. انہیں آکھا بابا
جی نماز پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکات دیواں گا چوری میں نہیں جی چھڑنی کیونکہ عادت پئیاں جاندیاں نہیں پاویں ہون چنگیاں تے پاویں ہون جنہاں نوں عادت پئی ہوے نا او مسجد چ جاندے جُتی کدے اپنی نہیں پا کے گئے کیونکہ عادت پئیاں جاندیاں نہیں انڈیا دے شہر رامپور ابیلیاں چپ کرو یار چپ کر جو تماشا ویکھن نہیں آئے بھائی تسی میلاد سنن آئے ہو تماشے انج ویکھی دے نے میلاد چپ کر کے ادب نہ سنو انڈیا دا شہر رامپور اتنے ایک اللہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چ مسجد بنوا رہے تھے مزدوراں نے جدوں مسجد بنا کے شام نو پیسے لین واسطے مزدوری لین آنا نا تے بابا جی نے مصلی تھلے پیسے دینے وہ ایک مزدور نو خیال آیا کہ بابے مصلی تھلے لگ دے چک پیسے رکھے نے کو خزانہ دفن کیتا ہے عشاء پڑھ کے جدوں سارے نمازی ٹر گئے نا وہ مزدور آیا انہیں کدال پکڑی مصلی چوکے زمین کھودنا شروع کی تھی ساری رات کھودا دریا پانی نکل آیا پر خزانہ نہیں نکلیا ادھر فجر دی اذان دا ویلا آیا انہیں زمین برابر کی تھی کرزا مصلی بچایا تے چلا گیا اگلے دن مزدور پھر مزدوری کر دے رہے جدوں شام نو بابا جی کو لائے تے حضرت سید عبداللہ قادری پھر مصلی تھلے پیسے دے جان وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیہڑی دتی وہ کہنے لگا بابا جی دیہڑی میں ایک لائیے تینوں ڈبل پیسے دے لو فرمایا تو رات بھی تے نال رہنا تو عادت پئی ہے جان نہیں ان کی تو پکھے نہیں لا کے لا جاندے جنہاں نوں عادت پئی ہوے پر جدوں ساڈے بابے موڑن تے آؤں نا حضرت پیر جماعت علی شاہ صاحب کو ایک بابا مرید آیا اپنا پتر لے کے کہنے لگا بابا جی میرا پتر ایک سکھنی تے عاشق ہو گیا ہے تے رات نوں ملن جاندا ہے سمجھاؤ حضرت پیر جماعت علی شاہ نے فرمایا پتر تو مسلمان ہے دوزخ چ سڑنا ہے بڑا سمجھایا وہ چلا گیا اگلے دنوں بابا پھر رہا کہنے لگا بابا جی راتی پھر ملن گیا سی انہوں سمجھاؤ پیر جماعت علی شاہ نے پھر سمجھایا تیسرے دن پھر لے آیا آپ نے پھر سمجھایا چوتھے دن پھر لے آیا تے چوتھے دن حضرت پیر جماعت علی شاہ صاحب بڑے جلال نال فرمان لگے اوے منڈیا او تو گناہ چھڑنا کہ نہیں کہنے لگا بابا جی میرے کو چھوڑدا نہیں جماعت علی صاحب جلال چھوڑ کے کھلو کے فرمان لگے لے پھر آج تو بعد تو میں نے گناہ کر کے بکھائیں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا یہ تو ساڑھے بابے موڑا دیا اے شرک پور دا تاجدار نقش بندیاں دا امام حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے یہ نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ کڈے چنگے مائیاں بابے ہوندے سن اولاداں نوں لے کے ولیاں کو جاندے سن تے کہندے سن اینوں سنبھالو ایدا کچھ کرو کدے غور کیتا جے قصور والے ہو مٹی دا ڈھیر پیا ہوے تے 200 سال دی تیار ہوے تے ڈھیر دا پھیریے پر جے کولو کمیار گزر جائے تے مٹی نوں لے جائے نال تے یا تے اس مٹی دی کناری بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا پیالہ بنا دے گا سونا جا کو برتن کو ضرور بنا دے گا اے دا مطلب ہے مٹی پئی رہندی تے ڈھیر دا ڈھیر ہی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شے بنا چھڈی او بندیا تو بھی مٹی دا ہی بنیا پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے کاریگر دے ہاتھ لگ جائے تے ویکھ کڑیاں سونیاں شاواں بنا دیندا او کسے کاریگر دے ہاتھ تے لگ کے کسے کاریگر دے ہاتھ تے لگنا پھر ویکھو تینوں کڈی سونی شے بنا دیندا کسے کاریگر دے ہاتھ لگ وہ بابا لے کے آیا کہنے لگا میرے پتر کا نام فتح محمد ہے حافظ قرآن ہے نماز نہیں پڑھتا بابا جی انہوں سمجھاؤ حضرت میاں شیر ربانی فرما لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھتا کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں پڑھتا میرا حضرت مفتی احمد یار فنانی گجراتی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں میں بچپن سے جو بریلی شریف گیا نا دورہ حدیث کرن حضرت محدث ایک چوچوی رحمۃ اللہ علیہ انہوں نے میں بچپن چ کیتا بابا جی میں نماز پڑھنا مینوں مزہ نہیں آوندا فرماتے ہیں پڑھدا ہے عرض کیتی پڑھنا پر مزہ نہیں آوندا تے محدث ایک چوچوی فرمان لگے تینوں تے ڈبل ثواب ہوندا ہے حضور او کیویں فرمایا جنہوں مزہ آندا تے مزہ نہیں پڑھدا ہے او تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا ہے تو تے رب نہیں پڑھنا ہے بڑے لوگاں دی گلاں وڈیاں ہوندیاں نے بڑے لوگاں دی گلاں وڈیاں ہوندیاں نے حضرت میاں شیر ربانی نے فرمایا نماز نہیں پڑھدا کہنے لگا بابا جی دل نہیں لگدا اب میرے ول ویکھو بابا جی نے نا اے انج کر کے اپنی شہادت دی انگلی دے دل تے رکھی شہادت دی انگلی دل تے رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا فرمایا جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا ہے فجر ہو جاندی ہے زندہ باد واہ واہ ہن بولو سبحان اللہ پتہ لگیا جدوں ساڈے بابے موڑن تے ہونا ایک گل ہور نہ ساڈے وقت ساڈے بابے چلو بندے تھوڑے بولے نہیں تے میں سنا دینا سی یا جو چور جڑا غوث پاک دے گھر آیا سی او کی چران آیا بھائی فقیر دے بوئے تے کی لبنا سی اب لوگ سمجھنے کھورے فقیری یہ نہ ہے کہ بندے کو مال بھی نہ ہوے دولت بھی نہ ہوے پتہ نہیں پتہ ہے غوث پاک دی فقیر ہے جس نے 70,000
فقیر پر پگڑی جڑی پہنتے نے وہ 70,000 روپے حضرت امام ابو حنیفہ تے امام مالک جڑا سود پہنتے سن وہ وقت دے بادشاہ نوں بھی نصیب نہیں سی ساڈے بابے انج دے عالم سن اج تے مولوی موٹر سائیکل لے لے تے پنڈ والے پتہ کی کہندے نے اے مولوی ساڈے پنڈ آ کے پھٹ گیا پر وہ ساڈے مولوی کیسے سن حضرت میاں شیر ربانی کو مرید آیا تو انہیں عرض کی تھی لوگ نام نہ چودھری لکھ دے میرا دل کرتا میں بھی لکھاں پر پہلے دسو چودھری ہوندا کی ہے فرمایا پتر چودھری دو ہوندے نے کہندا پہلے والا دسو فرمایا جد کول مربے ہون چودھری ہوندا بینک بیلنس ہوے چودھری ہوندا گڈی شڈی والو ہوے نوکر چاکر ہوون ڈیرے داری ہوے پتر نوں چودھری کہندے نے کہن لگا بابا جی ہن دوسرا چودھری دسو فرمایا پتر مربے والا چودھری مر جے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی ہو کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے اصل چودھری ماشاءاللہ اے ویکھو تسی کوئی بابا فرید دے نعرے لیندا ہے کوئی میرے بابے جورشی والے دے نعرے لیندا ہے کوئی حضرت محدث قصوری دے کوئی اپنے پیر خانے دے اے دا مطلب ہے جو کسے دا عاشق ہوے کلام تے خوش دی کردا من احب شیئا گولنا من احب شیئا اکثر ذکرہ جنوں جن نال پیار ہوے گلاں وی او دی کردا جو کسے دا عاشق ہوے گل اسے دی کردا 100 مکر بہانے پا کے مرنے او دا ہی مردا جنوں جتھوں فیض ملیا ہوے تو گرامی قدر حضرات غوث پاک دے بوے آیا چور او پگڑی چوران آیا انہوں خیال آیا کہ کوئی پگڑی چولا لما تے نسلاں بہ کے کھان گیا وہ آ کے غوث پاک دی چارپائی دے نیچے چھپ گیا تے بابا جی نا عشاء پڑھ کے پھر نفل شروع ہو گیا وہ چور نوں خیال آوے بابا سوئے تے میں جاؤں تے بابا کتے سوئے بابے نوں تے 40 سال ہو گئے نے عشاء دے وضو نال فجر پڑھ 15 سال ہو گئے نے ایک تھاؤ تے بابا کتھے سونے ہوتے جاگن والا سی بابا تے جگراتے والا سی ان چور نے ویکھیا دی راتوں رات ڈھل گئی بابا جی دی سورے تے میں تے جاواں انہیں آکھیا بابا جی نماز نیت کیتی انہیں پگڑی اٹھائی تے ٹر پیا دروازے کول جایا گیا تے اکھاں نبینا ہو گئیاں اور روے نظر ہی کچھ نہ ہوے واپس آئے تے نظر ٹھیک ہو جائے دروازے وال جائے تے نبینا ہو جائے نہ جان جوگا نہ رہن جوگا ہن پگڑی سینے نہ لا کے نہ تے چار پائی دے نیچے چھپ کے تے روئی جا رہا جدوں ہوئی نہ تہجد دی نماز دا ویلا تے دروازہ کھڑ گیا غوث پاک سلام پھیر کے فرماتے ہیں کون 12واں بعد آئی حضرت خضر علیہ السلام آیا کون ہے خضر حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ کو لے کر بابا ملن آیا مرید کول بیٹھا گلاں باتاں ہو رہی ہیں تے بابا چلا گیا تے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں مرید نوں خضر علیہ السلام نوں ویکھنا تے او جاندے ڈبے آ جڑا بابا مینوں ملن آیا سی خضر ہے تے مرید بول کے کہنے لگا سرکار میں اس خضر نوں کیوں ملا میں اس خضر نوں نہ ملا جنوں او خضر ملن آیا ہے گولڑا شریف دا بھی پیر خانہ اس پیڑے پہ گیا تو پھر بڑا وقت درکار ہے گرامی قدر حضرات حضرت خضر علیہ السلام نے فرمایا میں خضر آیا غوث پاک کہنے لگے کدھر آئے ہو خضر علیہ السلام فرمانے لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے میں کتب لینا آیا ان گل بدیری ہو جانی کتب کینوں کہتے ہیں اے جڑی مائی چکی چلاندی سن تے چکی جدوں پتھر دے پار ہوندے سن درمیان چ لکڑی دی کلی ہوندی او لکڑی دی کلی نوں کتب کہندے سن جے او لکڑی دی کلی کو کھیڑ لئیے تے چکی چلدی نہیں چل سکتی نہیں ولیاں چو کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے تواڈے علاقے چ تھانا تے تھانے دار او جڑا تواڈے علاقے دا تھانے دار ہے پورے علاقے دا ذمہ دار ہے اگر تواڈے علاقے چ اللہ نہ کرے کوئی حادثہ ہو جائے تے ذمہ دار کون ہے تھانے دار انہاں نوں کتب کہا جاندا ہر علاقے دا کتب پہلے دا ہوندا ہے سنو حضرت خواجہ نظام الدین اولیاء کو مرید آیا تو انہیں آخیا دلی شہر دا نظام بڑا ڈھلا پہ چلدا ہے فرمایا دلی دا اج کل کتب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ ویچدا ہی او دلی دا کتب ہے رب دی خفیہ ایجنسی فرمایا ویچدا تے خربوزے پر ہے وہ سب دلی دا کتب مرید کہنے لگا چیک کر کے آواں فرمایا جاؤ جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ بابا جی نے ایک چیک کرایا میٹھا سی پر کھا کے سٹ کے کہنے لگا پھیکا اور چیک کراؤ بابا جی دوسرا چیک کرایا کہنے لگا یہ بھی پھیکا اور چیک کراؤ بابا جی تیسرا چیک کرایا کہنے لگا یہ بھی پھیکا چیک کر گیا ساری دکان ہی چیک کر گیا بابا جی بولے نہیں وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء حضور شیخ المشائخ قطب المشائخ نو کہنے لگا حضور وہ بندہ واقعی ڈھلا ہی ہے چند دن بعد کوئی مرید آیا تو کہنے لگا بابا جی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا جڑا نواں کتب آیا بڑا ڈاڈا تے سخت ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ ویچدا ہے وہ دلی دا کتب ہے کہنے لگا بابا جی چیک کر کے آواں فرمایا جاؤ جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ بابا جی نے تھوڑا جا چیک کرایا کہنے لگا یہ تھوڑا اور چیک کراؤ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں آئی کتب
بنانا غوث کی ڈیوٹی ہوتی ہے تے چھوڑ کے ڈیوٹی تے انہاں خضر علیہ السلام کی ڈیوٹی ہوتی ہے غوث پاک کا دروازہ کھڑ گیا پوچھا کون آکھا خضر کیوں آکھا فلاں علاقے دا کتا فوت ہو گیا دیو غوث پاک نے آکھا سویرے آئیو کوئی مرید کتا بنا کے دے دے واگے تے خضر علیہ السلام فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاٹی جے غوث پاک کہنے لگے میں ذمہ داری نہیں لیندہ آکھا پھر کتب دیو غوث پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لانا جتے ہو منجیدہ تے تھلے لکھے آؤ حضرت خضر نے آکے چور دا دامن پکڑے آؤ کہ ہلا کے کہنے لگے کتب جی چلو چلیے کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے لگا جاؤ غوث دے بوے آیا چور سے چلے آ کچھ ہو رہے کوئی نکاح کی تھی چور نو کتب بنا دیتا وہ چور کتب بن کے بگداؤ دی کلیاں چ جا رہے آؤ نالے رولا پا کے کہندہ لوگو اس بابے دی غلامی کر لو جیڑا چورا نو خالی نہیں جان دیتا غلاماں نو خالی کدوں جان ساڑھے بابے ٹھیک کرنے ہوں پھر انجے چوروں کتب بنا دے دے وہ گولڑے آگے دے کہنے لگا گموں کہنے لگا بابا جی چوری میں نہیں پڑھ گئی بابا جی دی نیت بن گئی پھر میں بھی چھوڑا کے آپ نے فرمایا گاموں تیری شرط ہے کہنے لگا شرط ہے پیر میرے علی شاہ فرما لگے ایک شرط میری بھی حضور کیڑی فرمایا جا گاموں جم جم چوریاں پر ایک گل یاد رکھیں جدو چوری کردہ ہوئے میرے سامنے نہ کری میں تیرا پیر ہاں میرے سامنے چوری نہ کری گاموں نے خیال آیا کہ بابا جی کہہ رہے گولڑے چوریاں نہیں کرنی آتے باہر کہنے لگا بابا جی منظور ہے انہیں ہاتھ رکھیا بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کی تھی پڑھائی بیعت کرائی کہنے لگا بڑی یاد ہے نوجوانوں کا منجڑ بلے بیعت ہو کے ٹریا گجرات آیا گجرات پہنچے ادھی رات ویلا ہو گیا عادت پئیاں نہیں جاندیاں کاموں ایک گھر وچ بڑیا چوری کیتی سامان چکے جڑے والے ٹرن لگا کہندا میں ویکھ کے حیران رہ گیا اس کمرے چ پیر میرے علی شاہ نفل پہ پڑھ دے کاموں نے سامان چھٹیا تے دوڑیا باہر آ کے کہندا یاد ہے شکر پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر چ بڑے آؤ چوری کر کے سامان چک کے باہر نکلن لگا جدو دروازے کو لے آیا دروازہ کھولن لگے آؤ پیر میرے علی شاہ نے اسے دامن پکڑ لے آؤ دامن پکڑ کے فرمان لگے گموں حیا کر اوتھے نہیں سو ویکھدا ایتھے تے پیا ویکھنا پتہ چلیا تے ولی ہو کے ولی ہوندا ہی ہوے جڑا نیڑے ہوے لے چلا میاں محمد مقصد دربار تے سبحان اللہ بول دیا میں نے پتہ مست ہو گئے پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چکتا ہے تے مستی چی بولی جاؤ سبحان اللہ آر بے گڑی رحمت اللہ علیہ فرماندے نے مالی باغ دی بھائی مالی باغ دی راچھی کرے دا پھل کچے ہون یاؤ پکے پیر مریداں دے سر تے رہ دے بھائی پیر مریداں دے سر تے رہ دے پیر مریداں دے سر تے رہ دے ان یتوں